الآخرين سلام على الياسين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تعالیٰ دی خصوصی توفیق کے نال کریمی پارا سورہ صافات آیت نمبر 123 کڑ گر کے 132 تک تلاوت کی ہے۔ اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر حضرت الیاس علیہ السلام دا تذکرہ فرمایا کہ حضرت الیاس علیہ السلام ایک بنی اسرائیل دی قوم دی طرف مبعوث ہوئے اور اللہ دی توحید دا پیغام سنایا۔ اس قوم دے لوگ ایک بت دی عبادت کرتے ہیں۔ انہوں نے جڑا بت بنایا ہے سونے دا بت ہے اور اس بت دا نام بعل اس بت دا نام ہے اور اس دے تقریباً مفسرین فرماتے ہیں کہ 400 مجاور ہیں، 400 اس بت دی دیکھ بھال کرنے والے بندے ہیں اور اس بت دے سامنے سجدے عبادت اس دی کرندے راندے ہیں۔ حضرت الیاس علیہ السلام نے انہوں نے فرمایا کہ دیکھو ایک ہاتھ دے بنائے ہوئے بت دی تساں عبادت کرندے ہی وے، حقیقی کائنات دا خالق جڑا تہاڈا بھی خالق ہے، تہاڈے پیو ڈاڈا دا بھی خالق ہے، پوری کائنات دا مالک اور خالق اللہ اس نو چھوڑ دے دے ہی وے تے تساں اللہ دی عبادت کرو، اس بت دی عبادت نہ کرو۔ لیکن او مسلسل قوم جڑی آئی حضرت الیاس علیہ السلام دی اس دعوت نو جھٹلاندی رہی تے اللہ کریم نے فرمایا ایک قوم میرے عذاب دے کول بچ نہیں سکتی، دن قیامت دے انہاں نو جہنم دے اتے پیش کیتا ویسی اوے بندے بچ سن جڑے ایمان گھنائے جنہاں لوگوں نے اللہ دی عبادت کی تھی۔ اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر اسی چیز کا ذکر فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّ إِلْيَاسَ لَمِنَ الْمُرْسَلِينَ اور بے شک الیاس اللہ دے رسول بھیجے ہویاں دے وچوں ہے۔ ایویں میں اللہ دے رسول دنیا دے اندر آئے، ایویں حضرت الیاس علیہ السلام بھی اللہ دے رسول ہیں۔ اذ قال لقومه ألا تتقون
حضرت الیاس علیہ السلام نے اپنی قوم دے لوگوں نوں آکھا کیا تساں اللہ دی ذات دے کول ڈردے کیوں نہیں وے؟ کیا تواڈے دل دے اندر اللہ دی ذات دا خوف کیوں نہیں؟ تساں تقوی اختیار کیوں نہیں وے کریندے؟ تساں کفر و شرک دے کول بچدے کیوں نہیں وے؟ او قوم دے لوگ بعل بت دی عبادت کریندے ہیں۔ حضرت الیاس علیہ السلام نے واضح طور پہ انہاں دے بت دا نام چاہ کے آکھا اتدعون بعلا وتذرون احسن الخالقین۔ کیا تساں پکار دے ہی وے بعل نامی بت نو؟ اس بت دے سامنے سجدہ کریں دی وے، اسی بت دی عبادت کریں دی وے؟ کیا بعل بت دی عبادت کریں دی وے؟ تے جڑا احسن الخالقین اللہ ہے، اس نے پوری کائنات نو بنایا ہے، جس نے اتنی سونی کائنات بنائی ہے، جس اللہ کریم نے اس کائنات نو اتنا خوبصورت بنایا ہے، کیا احسن الخالقین اللہ نو چھوڑ دے وے؟ اللہ ربکم اللہ تواڈا رب ورب آبائکم الاولین، اور رب ہے تواڈے پہلے پیو دادا دا۔ تانوں بھی اللہ کریم نے پیدا فرمایا ہے کہ تو پہلے جتنے لوگ کائنات دے اندر گزر گئے ہیں، تواڈے پیو ڈاڈے گزر گئے ہیں، تواڈے وڈگیرے گزر گئے ہیں، انہاں ساریاں نو اللہ کریم نے پیدا فرمایا ہے۔ او اللہ پوری کائنات دا خالق ہے، اس خالق ذات نو چھوڑ کے تے اپنے ہتھاں دے بنائے ہوئے بتاں دی عبادت کریں دی وے؟ کیا ایک گل عقل دے مطابق ہے کہ کوئی نہ؟ فَكَذَّبُوهُ فَإِنَّهُمْ لَمُحْضَرُونَ۔ اللہ کریم نے فرمایا حضرت الیاس علیہ السلام انہاں لوگاں نوں مسئلہ توحید سناندے رہے، سمجھاندے رہے، لیکن وہ قوم دے لوگ مسلسل حضرت الیاس دی دعوت نوں جھٹلاندے رہ گئے، جھٹلاندے رہ گئے۔ فَإِنَّهُمْ لَمُحْضَرُونَ، پس بے شک دن قیامت دے اللہ دے عذاب دے اتے حاضر کیتے ویسن تے پکڑے ہوئے ہوسن۔ اللہ کریم نے انہاں لوگاں نو پھر جہنم دے اندر ڈال دے بنائے۔ الا عباد اللہ المخلصین، مگر اللہ دے خالص چنے ہوئے بندے وہی اللہ کریم دے عذاب دے کول بچن۔ او بندے جڑے ایمان گھنے، جنہاں نے حضرت الیاس علیہ السلام دی دعوت نو دل و جان دے نال تسلیم کیتا، تا او بندے اللہ کریم نے انہاں نو دن قیامت دے عذاب دے کول بچا بنائے۔ باقی جنہاں لوگاں نے حضرت الیاس دی دعوت نو جھٹلا دیتا، اللہ کریم نے انہاں نو عذاب دے اندر گرفتار کرنا ہے۔ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، کہ اللہ کریم نے فرمایا اساں نے چھوڑ دیتا اس کے اتے پچھلے لوگاں دے اندر۔ لوگ حضرت الیاس دا واقعہ پڑھتے ہیں، پچھلے لوگاں نوں ہی پتہ چل چکا کہ حضرت الیاس علیہ السلام نے کیویں اللہ دی توحید دی دعوت دیتی اور کیویں اللہ کریم نے انہاں نوں بچایا۔ تے جڑے بندے حضرت الیاس دی دعوت دے
منکر ہوئے کیویں اللہ کریم انہاں نوں عذاب دے سی سلام علی الیاسین سلام ہوئے حضرت الیاس نے حضرت الیاس نے منن والا تے بھی سلام ہویا خصوصی اللہ دیاں رحمتاں میں خصوصی اللہ کریم دیاں برکتاں میں حضرت الیاس تے جس نے اللہ دی توحید دا پیغام لوگاں نوں سنایا كذلك نجزي المحسنين بے شک اساں ایویں ہی بدلہ دے ہوندے آئے انہاں بنداں نوں جڑے بندے دل دے نال نیکی کرنے والے ہوندے ہیں جڑے بندے اللہ دی توحید دا دڑ کریندے ہیں جڑے بندے اللہ دی توحید نوں بیان کریندے رہندے ہیں اللہ کریم نے فرمایا اساں انہاں نوں ایویں ہی اچھا بدلہ دیندے ہوندے ہیں انہ من عبادنا المؤمنین بے شک حضرت الیاس میرے کامل بنداں دے وچوں جڑے کامل ایماندار بندے ہیں انہاں دے وچوں حضرت الیاس علیہ السلام بھی ہیں اللہ کریم نے اس حضرت الیاس علیہ السلام کا واقعہ بیان فرمایا اور لوگوں کو سمجھایا کہ جڑے اللہ دی ذات کو چھوڑ کے غیراں دی عبادت کرے تے وہ اللہ دے عذاب دے اندر گرفتار ہوئے تے بچتے ہوئے لوگ ہیں جڑے اللہ دی عبادت کرنے والے ہوتے ہیں دعا ہے اللہ کریم سب قرآن و سنت تے عمل کر سکنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه آمين أجمعين